جی بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم جی خواتین و حضرات تساں دے پے جھوک ٹی وی وسیب دی آواز تواڈی آواز میری آواز پورے سرائکستان دی آواز بلکہ ملتان شریف دی آواز ناظرین ان ٹائم میں موجود ہاں ڈیرا اسماعیل خان دے وچ اور ڈیرا اسماعیل خان دے سارے بڑے خوبصورت شخصیت سارے بڑے پیارے دوست بلکہ قوم پرست رمضان شوری صاحب سارنا موجود ہیں ماشاءاللہ انہوں نے بڑا خوبصورت طریقے دے نال استقبال کیتا سائیں ظہور احمد دریجہ صاحب دی قیادت دے وچ اساں ایتھاں آئے اور سارے نال باقی بھی ڈھیر سارے دوست موجود ہیں اساں کیونکہ ان ٹائم ڈیرا اسماعیل خان دی سرزمین تے آئے ایتھاں کچھ پروگرام ہیں انہاں دے حوالے دے نال اور رمضان شوری صاحب دے نال میں گل کرے ساں کہ جھوک ٹی وی وسیب دی آواز دے ایک تا دوجی سالگرہ آندی پئی ہے 25 تاریخ کو دوجا جڑے جھوک ٹی وی دی نمائندگی ہے جھوک ٹی وی جڑا کام کریندا پے سرائکی کاز دی خاطر سرائکی قوم دی خاطر کہ سرائکی وسیب دے پتر کو کہیں بھی علاقے دے وچ کہیں بھی صوبے دے وچ کوئی دکھ تکلیف ہوندی ہے کوئی پریشانی ہوندی ہے تے جھوک ٹی وی اون دے نال پیش کھڑا ہوندا ہے تے اساں جان دے رمضان شوری صاحب کول کہ کیا فرمائے نے السلام علیکم وعلیکم السلام جی جھوک ٹی وی وسیب دی آواز دی جڑی نمائندگی ہے ان دے بارے تساں کیا فرمائے ہو کہ تو کو کیسی لگدی ہے کیا ساری سرائکی قوم واسطے فائدہ مند ہے یا نہیں ہے یا کیا کردار ہے جو حقائق ہیں وہ ذرا سارے ناظرین کو دسے سو سب تو پہلے تو میں اپنی سرائکی قوم کو مبارکباد پیش کرے ساں کہ جی جھوک ٹی وی جرا سرائکی قوم دے واسطے کم کرندی پئی صوبے دے واسطے کم کرندی پئی ماشاءاللہ زبردست کام ہے میں میری پوری سرائکی قوم سارے سرائکی اتحاد ٹانگ سارے وسائب دے جتنی بھی سرائکین اسا تو کو دعا کرے نے تواڈی جڑی ان تک محنت ہے تواڈی مشقت ہے تواڈی جڑی جدوجہد ہے جڑا تسا قوم دے نال تعاون کرندے پیو میں تو ایک ہے ساں کہ رضوان صاحب تسا اپنا تن من دھن سب کچھ قوم تے قربان کر دیتے آج وقت ہے کہ اسا بھی جھوک ٹی وی کو توجہ دوں جھوک ٹی وی دے پروگرام دیکھوں جھوک ٹی وی کو مضبوط کروں اگر اسا اپنے چینل کو مضبوط کرے سو تو ساری قوم مضبوط تھی سی کیونکہ جی میں شعراء اپنی قلم دے ذریعے اپنی قوم دی خدمت کرنے پین سیاسی لوگ سیاسی شعبے دے ذریعے اپنی قوم دی خدمت کرنے پین آج جڑا ہے میڈیا آج جڑا ہے صحافت ایک بہت بڑا مضبوط ہتھیار ہے کئی بھی قوم دے واسطے تو میں تو اپنی ساری سرائکی قوم کو اپیل کرے ساں کہ جیری جھوک ٹی وی دی خدمات ان جیری رضوان حسین کلندری دی خدمات ان اسا انہاں کو سلام پیش کرے نے اور اسا انہاں کو مضبوط کروں اگر جھوک ٹی وی مضبوط ہو سی رضوان کلندری مضبوط ہو سی تو انشاءاللہ ساری قوم مضبوط ہو سی انہاں بڑا زبردست اپنا پروگرام شروع کیتا ہے 25 نومبر کو انہاں دی دوجی سالگرہ ہے میں تو آپ کو ایڈوانس مبارکباد پیش کرے نا تے ساری قوم کو اپیل کرے نا کہ آؤ بھراؤ اگر تو ساری قومی جذبہ ہے قوم کو مضبوط دیکھنا چاہتے ہو قوم کو خوشحال دیکھنا چاہتے ہو تو آؤ تسا بات جھوک ٹی وی کو مضبوط کرو جھوک ٹی وی کو کامیاب کرو تو ہوں میں اے پیغام بھی دسا اپنی ساری قوم کو تاری جھوک ٹی وی دے ذریعے کہ ساری منزل صوبہ سرائکستان ہے ساری منزل جیری ہے صوبہ سرائکستان ہے اور جیرا سرائکی وسیب ہے وہ ٹانگ کو شروع تھیندا ہے ٹانگ ڈیرا اسماعیل خان بکھر میوالی ملتان بھاولپور تک یہ 23 اضلاع مشتمل سرائکی وسیب ہے سرائکی خطے اساں حکومت کو پرزور اپیل کریں کہ سارے صوبے سرائکستان بنائے ونجے ساکو جنوبی پنجاب نہیں منظور کیونکہ ان ساری شناخت نہیں ظاہر تھیندی اور یہ ادھورا صوبہ جن سرائکیوں کو دو حصہ تقسیم کران دی گہری تے گھنونی سازش ہے اساں یہ سازش کو کامیاب نہ تھی ونے سوں اساں ہک ہیں چاہے وہ ٹانگ دس رہی ہے چاہے ڈی خان دس رہی ہے چاہے ملتان دس رہی ہے چاہے بکھر دس رہی ہے اساں ہک جسم ہے تو ہک جان ہے تو ہک شے ہک و منشور ہے ہک دستور ہے ہک رسم رواج ہک زبان ہے ہک مٹی ہے اساں مٹی دے ثبوت ہے مٹی دے پوترے اور انشاءاللہ اساں صبح گن کے راسوں اور صبح گنن واسطے یہ ساری سیاسی جدوجہد ہے یہ سارے شعراء دی جدوجہد ہے تو ان دی وچ جھوک ٹی وی سب تو نمایاں ہے تے سب تو فرنٹ ہے میں تمہارے شکریہ ادا کرے نا اور قوم کو اپیل کرے نا کہ جھوک ٹی وی دے پروگرام دیکھو جھوک ٹی وی کو مضبوط کرو تے سارے ہک بیدا سارا بنو السلام جی خواتین و حضرات سرل سارے قوم پرست سارے لیڈر سارا سرمایہ سارا اثاثہ ڈیرا پھلاں دا سہرا اور ٹانک ساری جند ہے ساری جان ہے سرائکستان ساکو او صوبہ سرائکستان چاہیے ہی نہیں جن دے وچ ٹانک اور ڈیرا اسماعیل خان نہ ہوئے اور ہمیشہ اتوں دے لوگوں دیا بہت زیادہ قربانیاں رہی ہیں اپنی کاز واسطے اپنے خطے واسطے اپنے لوگوں واسطے اور ان دے وچ میرے خیال دے مطابق رمضان شوری صاحب دیا جڑیاں قربانیاں ہیں ٹانک اور ڈیرا اسماعیل خان دے حوالے نال وہ میرے خیال دے مطابق شاید کہیں بے دیاں نہ ہوئیں لیکن دوجی سالگرہ دے موقع دوتے اسا انہاں دے کولو حاضر تھے اور انہاں کولو آخری پیغام گھن دیں کہ کیا دیں میں ظہور احمد دریجہ صاحب باعث سرائکی جی اپنی
سرائکی واسطے سب کچھ قربان کیتا ہے، اپنی زندگی قربان کیتے نے، میں انہوں کو سلام پیش کرے نا، میں انہوں کو خراج تحسین پیش کرے نا، اور اساں اللہ کو دعا منگنے کہ یا اللہ اساں کو بھی ظہور دریچہ صاحب دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما۔ اندے نال جڑے سارے بے دوست ہیں، رضوان کلندری صاحب اسا تواڈے بھی مشکور ہیں، تو کو خراج تحسین پیش کرے نے، اشرف پٹھان خان سے موجود ہیں، اسا انہاں کو شاباش دینے خراج تحسین پیش کرے ہیں، اے اپنی گلکاری دے ذریعے قوم کو متحد کرنے پین، قومی پیغام دینے پین۔ ان نال تھل تو آئے بکھر ڈسٹرکٹ تو سارے گوانڈی آئے ہوئے محمد خان بلوچ صاحب، میں انہوں کو ویلکم کہنا، انہوں کو شاباش دینا، اے کے خان بلوچ کھڑیں، صدام بلوچ کھڑیں۔ میں پوری قوم کو اپیل کرے ساں کہ جی ظہور دریچہ صاحب ہونا تو جتنے بھی سارے قوم پرست ہیں ماہود ہیں، جی سب کچھ اپنے قوم واسطے قربان کیتا ہے، اسا انہاں دے نقش قدم تے چلوں، اسا انہاں دا ہاتھ بھنوں، اسا انہاں دا پیر بھنوں، ہک تھی سو تو انشاءاللہ صوبہ سرائکستان مل سی۔ والسلام۔ جی خواتین و حضرات، بابا سرائکی سارے نال موجود ہیں، انہاں نال گال ایک منٹ دا پیغام کیونکہ جھوک ٹی وی دی سالگرہ دے حوالے دے نال اساں گھندے پئے، تا انہاں دے کولوں گال کرن تو پہلے میں این شعر دے نال انہاں دے ویساں کہ میرے دل وچ درد سرائکی دا، میرے دل وچ درد سرائکی دا، میری ہر تعبیر سرائکی دی، میرے دل وچ درد سرائکی دا، میری ہر تعبیر سرائکی دی، میں پتر تے ویر سرائکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائکی دا۔ بابا سرائکی جھوک ٹی وی دی دوجی سالگرہ ماشاءاللہ تواڈیاں محنتاں، کیونکہ تساں ہمیشہ ساری سرپرستی کیتی ہے، تے کیا آکسو این موقع تے قوم کو کیا پیغام دے سو؟ بہت مہربانی رضوان کلندری سی، جھوک ٹی وی دی سال گنڈ مبارک تھی وے، اور میں خواجہ فرید سی دی زبان چے آکساں کہ ہن وقت جھوک ٹی وی دا ہے، ہن وقت سرائکی وسیب دا ہے، سرائکی قوم دا ہے۔ خواجہ سی فرمایا ہن تھی فریدا شاد ول، مونجھاں کو نہ کر یاد ول، جھوکاں تھی سن آباد ول، اے نئے نہ واسی حکمنی۔ تے اج اساں جہری جھا دے تے کھڑے سے تاں اے محبت دی جھائے، امن دی جھائے، اور اے سرائکی دا بہوں وڈا قلعہ ہے، اے شوری ہاؤس ہے، اے ڈیرہ اسماعیل خان دے وچ خاص طور تے جہڑے صحیح گل نہیں کیتن وسیب دے بارے وچ، وطن دے بارے دے وچ اور اساڈے بارے دے وچ، تاں میں ایہو آکھساں کہ مکنا تیس تے لوہے وانگوں اپنے قائد، اپنے اگوان صحیح محمد رمضان شوری سی دی خدمت وچ، مکنا تیس تے لوہے وانگوں سونا تیری چھک ہے، ہک ہے ہک ہے ہک دی دم دم سکھ ہے، جیرا ہک کو ڈو کر جانے او کافر مشرک ہے۔ انشاءاللہ تعالیٰ پورا وسیب ہک ہے، اور صحیح دی جماعت دا نام بھی سرائکی اتحاد ہے، اور پورا سرائکستان متحد ہے، اور انشاءاللہ تعالیٰ اساں صحیح محمد رمضان شوری صحیح جہے دوستیں دی اگوانی دے وچ اپنی منزل حاصل کرے سوں، اور یہ جے لوگ کہیں بھی قوم واسطے، کہیں بھی وطن واسطے، کہیں بھی وسیب واسطے بہت بڑی نعمت ہوندن۔ علامہ اقبال آکھے کہ ہزاروں سال نرگس اپنی بے نوری سے پہ روتی ہے، بڑی مشکل سے ہوتا ہے چمن میں دیدہ ور پیدا۔ تو یہ ماشاءاللہ محمد رمضان شوری سے دیدہ ور بھی ہیں، اور انہیں دی خاصیت جہی ہے وہ وسیب والی ہے، اور یہ نہ کوئی فوٹو سیشن والے ہیں، اور نہ ہی سب کو احترام دیوان والے ہیں، محبتاں دیوان والے ہیں، سب کو آپ پیچھے تے تھی باندھن بے دوست کو اگتے کریں، یہی انہیں دی شان ہے، یہی عزبت ہے، ساکو یہی جے لیڈریں دی ضرورت ہے۔ جی خواتین و حضرات، بابا سرائکی کیونکہ اے او لوگ ہیں کہ جنہ کو اگر دعا مل ونجے تے یقیناً بندہ کئی بارڈر فتح کر سکتا ہے۔ یہ سارا سرمایہ ہیں، سارا اثاثہ ہیں، اور میں ہمیشہ انہاں واسطے دعا کرنا، اور میں اپنی قوم کو آکساں کہ اے جڑے لوگ ہیں انہاں واسطے دعا کرو، انہاں دے بازو بنو، انہاں دی آواز کو سمجھو، کیونکہ انہاں لوگاں دی وجہ کر کے ساکو علاوہ دا والا ہے، انہاں لوگاں دی وجہ کر کے سارے اندر جذبہ ہے۔ تے سارے نال بکھر دے دوست موجود ہیں، انہاں نال بھی گال کرنے جھوک ٹی وی دی سالگرہ دے موقع تے ایک منٹ دا صرف پیغام گنسو۔ تا محمد خان صاحب جھوک ٹی وی دی دوجی سالگرہ دے موقع تے کیا فرمے سو؟ جی بہت مہربانی رضوان صاحب کہ جتنا کام تسا کریں دے پے شاید یا کوئی نیٹ ورک اتنا کام نہ کردا پے اسی سرائکی واسطے بہت کام کریں دے پے کہ شاکر صاحب دا بگڑیا دھاگا ہے، میری زندگی بگڑیا دھاگا ہے، ایک تڑندا بندا کوئی نہیں، میرے ٹوٹے کر کے سٹ دیندن اتے گندا گندا کوئی نہیں، میاں ہر کوئی چندا کلیاں کو ڈٹھے پھل کو چندا کوئی نہیں، ہن بس کر شاکر رومن دی تیری دھاڑ تا سندا کوئی نہیں۔ بہت مہربانی رضوان بھائی، تہاڈی کاوش کو اللہ پاک کامیاب کرے، تہاڈیاں بہت کاوشاں سائیں تے انہاں کو جناب علی
25 ਤਰੀਕ ਨੂੰ ਸਾਲਗਿਰਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਸਾਲਗਿਰਾ ਦੀ ਐਡਵਾਂਸ ਸਾਲਗਿਰਾ ਮੁਬਾਰਕ ਆਦੇ हैं। बहुत मेहरबानी सही। जी बहुत शुक्रिया, बहुत मेहरबानी। मोहम्मद खान बलोच साहब साहब नाल गुफ्तगू करेंदे पैर बकर तो और जनाब एक के बलोच जानी पहचानी शख्सियत मेरी सारी खुशकिस्मती है कि सारे नाल खड़े इन्हां कोलों भी जानते हैं कि 1 मिनट का पैगाम झोक टीवी की सालगिरह के हवाले नाल जी। झोक टीवी दे बहुत मशहूर हैं ये रहीम यार खान तो घन के टांक तक इन्हां दी टीवी दी अख वसेब दी हिक झोक ते वेंदी है ते उन्हां झोकां आबाद झोकां दियां खबरां देंदी है ते उन्हां दे दर्द वंडेंदी है। असां दुआ ए करेसूं इन्हां दी दूजी सालगिरह दे मौका ते कि अल्लाह पाक झोक टीवी दी झोक भी आबाद रखे। बहुत मेहरबानी, बहुत शुक्रिया, बहुत मेहरबानी। सारी धरती दा मान, सारी धरती दा एक ऐसा सितारा अशरफ पठाने खान साहब यकीनन फकीराना तबीयत दे मालिक हैं। अल्लाह रब्बुल इज़्ज़त इन्हां को सलामत रखे। सारी कल्चर को, सारी सकाफत को हर जगह ते इन्होंने उजागर किया। इन्हां को भी झोक टीवी के हवाले नाल पैगाम घिंदे हैं जी। सब तो पहले मैं रिजवान कलंदरी तुहाडा शुक्रिया अदा करना ਜਿਹੜੀ ਤੁਸੀਂ ਮਿਹਨਤ ਕਰਦੇ ਪਏ, ਜਿਹੜੀ ਮੁਹੱਬਤ ਕਰਦੇ ਪਏ। मैं कोई मौके तो ते गाल याद आ गई शाकिर शुजाबादी दी एक गज़ल है, तू मेहनत कर ते मेहनत दा सिला जाने खुदा जाने। तू मेहनत कर ते मेहनत दा सिला जाने खुदा जाने। तू डीवा बाल ते रख चा हवा जाने खुदा जाने। बहुत अच्छी कवरेज देंदे पे, बड़ी मेहनत करेंदे पे। ये तुहाडी 5वीं तारीख को जी सालगिरह है, अल्लाह ताको हर मुसीबतों तो मान रखे और तुहाडी ये मेहनत सजाया थी वन ते वेंदे वेंदे एक सरैकी दा जड़ा एक दिल च आया खड़े वो तुहाडे नज़र करना मैं। जुग जुग जीवे साडा रोही चोलिस्तान, जीवे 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 साडा सोना सरकिस्तान। जुग जुग जीवे साडा रोही चोलिस्तान, जीवे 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 साडा सोना सरकिस्तान। ख्वाजा फरीद पीर पठान जिक्री अबू सुल्तान, जुग जुग जीवे साडा रोही चोलिस्तान। जुग जुग जीवे साडा रोही चोलिस्तान। ता झोक टीवी सराइकी कौम दा चैनल है, सराइकी लोगों दा चैनल है। हमेशा असा मजलूम लोगों की आवाज़ बने और झोक टीवी जड़ी बार असा लॉन्च किया असा 2 चीज़ों का अपने आप नाल अहद किया और अज भी मैं तमाम लोगों को ऑनियर गाल दसेंदा वजा कि झोक टीवी ना विकण वाला है ना झुकण वाला है। हकायक दिखावना साडा फर्ज है, असा हमेशा दिखाते रहने और अपनी कौम, अपनी काज, अपने सराइकी वसेब के लोगों की नुमाइंदगी इवें करेंदे रसूँ जिमें पहले करेंदे पे। तो नाजरीन जुड़े रसो झोक टीवी के नाल। 25 तरीक को याद रखे सो मुल्तान शरीफ डेराडा रैक्स थिएटर ते 25 तरीक को झोक टीवी की सालगिरह है। कोशिश करे सो आसो मुहब्बत सांझ करे सो और आखिर दे विच शेर दे नाल मैं इजाजत चाहसा कि गाल टुर पई है इनको पंध करेंदा देखी। गाल टुर पई है इनको पंध करेंदा देखी, ये न समझी कि साड़ी मंजिल को जमाने लग सन। पाकिस्तान जिंदाबाद, सराइकिस्तान पाइंदाबाद।